السلام علیکم، کی حال چال ہے سجنو، بیلیو، مترو؟ امید کردے ہاں سب خیریت نال ہی ہوندے، میرے سجن، ویر، بھرا سارے۔ تے گل کردے ساں یار، سیانیاں دا کہیا تے اولیاں دا کھادا، کچھ دیر نال پتہ لگدا۔ کچھ وقت گزر جاوے نا، اوہدا فیر پتہ لگدا۔ ایسے طرح اک جوڑا نویں شادی شدہ جیہڑا سی، اوہناں دی شادی ہوئی، کوئی 2، 4، 6 مہینے گزرے تے اوہناں دا نا اللہ نے سنی تے جیہڑی منڈے دی بیگم سی، کڑی، اوہ کہندی کہ ایتھے کم کار نہیں لبھدا تے تسی کتے شہر کم لبھ لو تے اللہ پاک جیہڑا اپنا روزگار چنگا چلا دے گا، روٹی رج کے کھان لگ پاں گے۔ اوہ بندے نے سوچیا، اوہ بندہ ٹر پیا شہر۔ جا کے تے اوہ بندے نے اپنا اک کم لبھیا۔ جدوں کم لبھیا نا، کم اوہنوں لبھیا ایہہ کہ مدرسے دے وچ نا اک عالم دین بڑا سیانا تے سمجھدار بندہ سی، اوہدے کول اوہنوں کم لبھا۔ اوہنے اوہدے کول کم شروع کرتا، مدرسے دی صفائی وغیرہ کر چھڈنی، مسجد دی صفائی وغیرہ نال کر چھڈنی تے وقت گزار چھڈنا۔ پیسے نہ لینے۔ بابے نوں کہیا، بزرگ نوں، عالم دین نوں کہ پیسے میرے تسی جمع کیتی جاؤ، جیہڑا کہ میں تہاڈے توں فیر لے لاں گا۔ تے جیہڑا نا رہائش وی اوہنوں لبھ جاندی سی، روٹی وی لبھ جاندی سی، تے اوہ وقت گزاردا رہیا۔ اس بندے نے 15 سال نوکری کیتی بابے دے کول، عالم دین دے کول۔ جدوں 15 سال توں بعد اوہ بندہ چلیا نا گھر، تے عالم دین نے اس بندے نوں کہیا کہ تینوں نصیحتاں دو کر دیاں یا کہ تینوں پیسے دے دیاں۔ اوہ بندے نے سوچیا کہ نصیحتاں ہو سکدا کہ میرے کسے کم آ جان۔ اوہنے کہیا، جی نصیحتاں ہی کر دیو۔ اک نصیحت میں تہانوں پہلے سٹارٹنگ دے وچ دس دتی ہے کہ سیانیاں دا کہیا تے اولیاں دا کھادا کچھ دیر توں بعد پتہ چلدا۔ تے دوسری نصیحت عالم دین نے ایہہ کیتی کہ گل دی گہرائی تک تے پانی دی گہرائی تک، جنی دیر تک تہانوں اس گل دا پتہ نہ لگے، اونی دیر تک گل دا جواب نہ دیا کرو، کیونکہ گل دا جدوں تسی گہرائی تک کسے تک پہنچنا نا، گل دی تک تے پانی دی تک، اودوں تہانوں گل دا آٹومیٹک جواب لبھ جانا۔ تے تیسری گل بابے نے ایہہ کیتی، بزرگ دین نے، کہ راہوں کراہ نہیں جانا، راہ سدھے جانا، پٹھے راہ نہیں پینا کہ ہو سکے توں سوچیں کہ میں راہوں کراہ ہو کے شارٹ کٹ کر کے تے نکل جانا۔ نہیں، راہوں کراہ نہیں ہونا۔ بندہ ٹرن لگا تے بابے نے کہیا، "اک منٹ رک۔" بابے نے دو اوہنوں پارسل دتے۔ جدوں پارسل دتے، اک اوہنے کہیا بھئی آہ تیرا پارسل رستے دی روٹی پانی ہے ایہدے چ، ایہہ تینوں بھکھ لگے تے رستے دے وچ کھاندا جائیں۔ تے ایہہ جیہڑا دوسرا پارسل ہے، ایہہ توں جا کے اپنے گھر اپنی بیوی دے نال بہہ کے پارسل کھولیں۔ خیر، اوہ بندہ ٹر پیا اوتھوں لے کے۔ رستے دے وچ جنگل دے آندا تے اک رستے چ جنگل آندا تے اوتھے سوچدا کہ میں شارٹ ہو جانا۔ فیر اوہدے ذہن چ گل آ جاندی کہ استاد نے گل دسی سی کہ راہوں کراہ نہیں جانا۔ خیر، اوہ گل سوچ کے اک پنڈ چ پہنچدا تے اک پنڈ چ جدوں پہنچدا نا، تے اوتھے اوہ کسے کولوں پناہ لیندا اک رات واسطے۔ اک رات واسطے جدوں پناہ لیندا نا، تے اوہ پنڈ والے کہندے کہ باہرلے مکان دے وچ پے جا تے ایتھے اپنی رات کٹ لا۔ جدوں بندہ رات نوں سوں جاندا نا، تے اوہدا دروازہ رات نوں شیر آن کے نا پنجے مار مار کے ہلاندا۔ اوہنوں نہیں سی پتا کہ پنڈ چ شیر آندا۔ خیر، اوہ پنجے ماردا رہیا تے اوہ بندے نے دروازہ نہ کھولیا۔ اوہدے گل چ بابے دے، اپنے بزرگ دی تے استاد دی گل ذہن دے وچ آئی کہ گل دی گہرائی تک تے پانی دی گہرائی تک جان دا جیہڑا نا تہانوں ضرورت ہے، فیر تہانوں گل دا جواب لبھے گا۔ تے اوہنے کہیا بھئی مینوں پتہ ہی نہیں گا کہ باہر کون آ، بندہ یا کوئی ہور چیز آ، تے میں کیوں دروازہ کھولاں؟ اس بندے نے ساری رات دروازہ نہ کھولیا۔ جدوں صبح اٹھیا تے صبح اٹھ کے تے جدوں پنڈ دے وچوں سنیا تے اوہناں نے کہیا جی راتیں اینے بندے شیر مار گیا، راتیں شیر آیا سی پنڈ چ۔ اوہنے اوتھے وی کہیا کہ استاد دی گل بڑی کم دی اے، بڑی جیہڑی اے نا کم آئی اے۔ خیر، اوتھوں ٹریا، اگلے دن عشاء ٹائم اپنے گھر پہنچیا۔ جدوں گھر پہنچیا نا، تے چھوٹی چھوٹی دیوار اوہناں وقتاں دے وچ گھراں دیاں ہوندیاں سیگیاں، زیادہ اچیاں دیواراں نہیں سی ہوندیاں۔ ہن تے بنگلے کوٹھیاں بن جاندے۔ تے اوہ بندہ اتوں نا اپنی چھوٹی جیہی دیوار دے اتوں دی جھاتی مار کے تے دیکھدا کہ اپنی بیگم دے نال اک جوان نوجوان منڈا پیا دیکھدا۔ جدوں منڈا نوجوان پیا دیکھدا نا، تے بندہ طیش دے وچ آ جاندا، غصے دے وچ آ جاندا کہ میں جنہاں پچھے 15 سال پردیس کٹ کے آیا، اوہناں کی کیتا؟ خیر، اوہ جاندا کسے دے گھروں کہاڑی لیندا، ذہن چ سوچدا ایہہ آ کہ میں دوواں نوں مار دینا، دوواں نوں وڈھ ٹک دینا۔ جدوں کہاڑی لے کے آندا تے بابے دی گل جیہڑی اے نا دسی ہوئی، اوہ کم آندی اے کہ ہمیشہ جذبات دے وچ آن کے فیصلہ نہیں کرنا، سوچ سمجھ کے کرنا۔ خیر، اوہ سوچدا، کہندا کہ چلو اج دی رات ویکھدے آں کی بندا کردا۔ رات سوندا، صبح ہوندی اے، جدوں بندیاں نوں ملدا، دسدا کہ میں فلانا بندہ، فلانے چودھری دا منڈا تے ایس ایس طرح میں گیا سی کم تے ہن میں آیا۔ اوہ اگوں بندے کہندے آ، ہاں، اوہی جاندے، جاندے، بالکل پہچان لیا، کر لیا۔ تے اوہ بندے اگوں کہندے آ کہ جیہڑا نا کہ تیرا ماشاءاللہ منڈا گبھرو ہو گیا، جوان ہو گیا، تیرے برابر دا ہو گیا۔ تے گل اودوں بندے دے ذہن چ تھوڑا جیہا دماغ چ آندی کہ واقعی استاد نے گلاں جیہڑیاں دسیاں سی، اوہ تنے ہی کم دیاں دسیاں سیگیاں۔ تے ہمیشہ سجناں بیلیاں واسطے ایہی عرض آ، گزارش آ کہ فیصلہ کوئی وی کرو، جذبات دے وچ آن کے نہ کرو، ٹھنڈے بہہ کے سوچیا کرو۔ جتھے وی رہو، ہسدے رہو تے وسدے۔